السلام علیکم جی، لکھاں درود نبی پاک تے اوہناں دی آل تے۔ مراسی باوے اللہ دی بڑی لوڈی جیہی قوم نیں، کم کاج وی کوئی نئیں کردے ایڈا کو دل لا کے، فیر وی اللہ دی ذات ایہناں نوں رجھا کے رکھدا اے۔ سارا کجھ دنیا دے مطابق، دنیا دے برابر ایہناں نوں وی ملدا اے پیا۔ بڑے نفیس جیہے نیں، ٹھنڈ توں بڑے بھیڑے پیندے نیں۔ ہوئے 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 ہوئے، ٹھنڈی وا تے وگ جائے، ایہہ مہینہ مہینہ لبھدے ای نئیں۔ ایہناں دے بارے اوہ گل بڑی مشہور اے بئی کتے ہاڑ دے مہینے چ وی کیلنڈر تے وی بدل ویکھ لین نا، تے مراسی باوے بسترے باہر کڈھ لیندے نیں۔ ایڈے کو نفیس لوک نیں، کیا بات اے، نگھے رہندے نیں۔ اوہ اک گل اے مراسیاں دی، بئی مراسی باوے دا رات نوں نا ٹھنڈ چ کوٹھا چون لگ پیا۔ تے بیگم نے آکھیا کہ کرماں آلیا، جا اتے پھیرا مار، کو مٹی شٹی پا، کوٹھا پیا چوندا اے۔ مراسی باوے اللہ اگے دعا کیتی کہ بھئی یا مولا، آہ بارش رک جاوے، چھت چونا بند ہو جاوے تے میں پیدل حج کرن مکے آواں دا۔ اللہ دی کرنی انج دا ای کم ہویا، بارش کھلوتی، چووا جیہڑا سی رک گیا، چھت چونا بند ہو گیا۔ اوہ سویرے دن چڑھیا تے باوے ہوراں دی بیگم نے آکھیا، "ہیویں توں راتیں اللہ دے نال وعدہ کیتا سی کہ میں پیدل حج کرن آواں گا، تے توں واقعی حج کرن جانا اے؟" باوے ہوراں آکھیا، "توں چپ کر اوئے، اللہ نوں وی پتہ اے جیہڑا کوٹھے تے نئیں جاندا اوہنے مکے آؤنا اے؟"